بسم اللہ الرحمن الرحیم۔ میں انشاءاللہ تعالی ربیع الاول دے حوالے نال شان مصطفیٰ سنانا چاہنا کہ نبی پاک نو اللہ نے شان تے بڑی دیتی۔ جے میں نبی دا شان بیان کراں یا نبی دا مقام بیان کراں یا نبی پاک دی خلوت بیان کراں یا سوہنے نبی دی جلوت بیان کراں یا پیارے نبی دی سخاوت بیان کراں یا سوہنے نبی دی دعا بیان کراں یا پیارے نبی دی تہجد بیان کراں نبی پاک دی عبادت بیان کراں نبی دی ریاضت بیان کراں نبی دا بدر بیان کراں نبی دا احد بیان کراں نبی پاک دی خندق بیان کراں فتح مکہ دا زمانہ بیان کراں مدینے دا پہلا دور اور آخری دور بیان کراں یا اصحاب بیان کراں یا امہات المومنین بیان کراں یا پیارے نبی پاک دیاں بنات بیان کراں یا نبی دے 4 خلیفہ خلفاء اربعہ بیان کراں۔ پیارے دوستو اتنا ٹائم نہیں ہے، آج میں نبی پاک دی رحمت بیان کراں۔ سبحان اللہ۔ نبی دا جسم رحمت والا، نبی دا ہاتھ رحمت والا، نبی دا پیر رحمت والا، نبی دا بول رحمت والا، نبی دا لب رحمت والا، نبی پاک دا چہرہ رحمت والا، نبی دا آنا رحمت، نبی دا بیٹھنا رحمت، نبی دا سوچنا رحمت، نبی دا بولنا رحمت، نبی دے پرندیاں تے رحمت، نبی چرندیاں تے رحمت، نبی پہاڑاں تے رحمت، نبی جانوراں تے رحمت، نبی کافراں تے رحمت، نبی مسلماناں تے رحمت۔ کافراں تے بھی نبی دی رحمت ہے۔ تسی کہو گے کیویں؟ ایک بندہ آیا سی نا مسجد نبوی دے سین دے اندر انہیں پیشاب کر چھڑیا، شروع ہو گیا پیشاب کرن، ادھروں صحابہ مکاں کس کے ٹر پہ۔ میری سمجھ آ رہی؟ سمجھ ساری آ رہی میری؟ ذرا زبان سیال کوٹ طرح نہیں، موقع کسی کھلن انہیں مارو آن۔ قریب جدو گئے نا پیارے نبی دی نظر پائی، ہائے میرا نبی آندہ ہے، او میرے صحاب پیشاں ہٹاؤ، انہوں مارنا نہیں۔ زمین جیڑی اللہ دے گھر دی پلیت ہونی ہے وہ تا ہو گئی، ادھا پیشاب کیتی بیٹھے تھے ادھا باقی ہے، اگر انہوں مارو گے یہ بیمار ہو جائے گا۔ تے میں تے اللہ دا نبیاں کون؟ وما ارسلناک الا رحمتا للعالمین۔ مینوں تے رب نے جہانہ دا رحمت بنا کے بھیجے ہے، جیڑا بندہ میرے کول آئے گا وہ تا شفا یاب ہو جائے گا۔ تے بندے نو آؤندیاں میں آپ ہی بیمار چکراں، اے گل نہیں ہے، تسی انہوں مارنا نہیں، واپس آ جاؤ۔ صحابہ نبی دے کہن سے واپس آ گئے۔ جدو واپس آ گئے انہوں بلایا گیا تے میرے نبی نے پیار نال کیا، اے بھائی جان، اے میرے پیارے بھائی جان، جیڑی جگہ تے تو پیشاب کیتا ہے اے جگہ کسے بندے دی نہیں، کسے چودھری دا گھر نہیں، اے دے گھر میرے سونے رب دائے۔ اسی اس جگہ تے بائے کے اللہ دی عبادت کر رہے ہیں، جیڑی جگہ تے تو پیشاب کیتا ہے اسی اس جگہ تے اللہ نو یاد کر کے جنت کما رہا ہے، تو اتھے پیشاب کر چھڑیا ہے، اے رب دا گھر ہے، تے رب نو تسی بھی من دے ہو تے اسی بھی مننے آئے۔ جا میں تنو آدھا کچھ نہیں، لیکن تیرا گناہ بڑا وڈا ہے۔ او میرے صحابیوں،
کوئی گل نہیں، اس نے غلطی کر لی ہے، اگا تو نہیں کرے گا۔ بڑے پیار نال سونے نبی نے سمجھایا، فرمایا میرے صحابہ ان دے پیشاب دے پانی دا ڈول پا دیو، انہوں تکلیف نہیں دینی، تسی آپ پانی دا ڈول پا دیو۔ صحابہ نے پانی دا ڈول بھریا، پیشاب دے پا چھڑیا، یہ بھی ماجرا او ویکھ رہا ہے تے نال آندا ہے جی سونیا میرے کول بہت بڑا گناہ ہویا ہے، میری سزا تے قتل آئی، تسی مینوں لڑے بھی نہیں، تسی مینوں بولے بھی نہیں، تسی انج بھی نہیں آکھیا کہ اپنے پیشاب دے پانی بھی آپ پا، وہ بھی تواڈے یاراں نے پا چھڑیا ہے۔ مینوں حصہ دین والے گنہگار بندے نو اے محمد پاک میں آ رہا چند منٹاں دے اندر۔ او واپس چلا گیا اپنے قبیلے دے اندر، اپنی قوم دے اندر چلا گیا تے انہاں نوں آندا یا قوم، او میری قوم آ جاؤ ایک تھانوں گل سناواں۔ ساری برادری جمع ہو گئی، میں ایڈا وڈا گناہ کیتا ہے، اگر آج محمد پاک نہ ہوندے کوئی اپنا بھی ہوندا تے انہیں آکھنا سی عبادت گاہ دے اندر، عیسائیاں دی عبادت گاہ دے اندر یا یہودیاں دی عبادت گاہ دے اندر یا کسی دی عبادت گاہ دے اندر کوئی پیشاب کرے، عوام برداشت نہیں کر دی، انہوں مار چھڑ دیے۔ محمد دا حوصلہ بڑا ہے، پیارے نبی دا اخلاق بڑا ہے، نبی دا پیار بڑا ہے، تو اتنا پیار سچے نبی تو علاوہ کسے جو نہیں ہے۔ آؤ لوگو میں واپس جا رہا نبی کول تے تسی بھی آ جاؤ۔ چند منٹاں تو بعد وہ بھی مسلمان ہو گیا تے 700 بندہ بھی مسلمان ہو گیا۔ کیا کمال ہے میرا نبی! میرا نبی کافراں واسطے بھی رحمت بن کے آیا ہے کہ نہیں؟ ہن آیا کافر ہے، نبی دا پیار ہے، نبی دی دعوت ہے، نبی دی محبت ہے، ان دے دل وچ گھر کر گئی ہے، رحمت ہوئی ہے کہ نہیں؟ ہائے اتھے کہ جملہ دے دیا جے مینوں جواب دے دیو، جتھے پیر ہووے اتھے خیر ہووے۔ میں آکھاں گا جتھے پیر ہووے، تسی گج کے آکھنا اتھے خیر ہووے۔ سارے جنے بول کے آکھو جتھے پیر ہووے۔ اچھی نہیں بول دے گونگے ہو، جے گونگے نہیں ہو تو پھر اچھی بولنا نے حرج کوئی نہیں۔ جتھے پیر ہووے، جتھے پیر ہووے۔ میں اکاڑے چوں آیا، تھوڑا سیالکوٹ دا مولوی اکاڑے جاندا ہے تے او دا بڑے بندے بولنا، تسی کیوں نہیں بول دے؟ جتھے پیر ہووے ہاتھ بھی کھڑا کر دیو، بہار لا دیو، جتھے پیر ہووے۔ اچھا خیر اس بندے دے کیوں ہوئی ہے؟ اندی سارے قبیلے دے خیر کیوں ہوئی ہے؟ وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ۔ سونے نبی مدینے دے مکے دے اندر ایک دن مکے دے لوگ چاند بندے مکے دے کافر بیت اللہ دے وچ چلے گئے۔ بیت اللہ دا ایک ایسی جگہ ہے جس جگہ دا نام مقام ملتزم ہے۔ اللہ تینوں بار بار مکے بھی لے جاوے تے مدینے بھی لے جاوے۔ جدو پہلی دفعہ بابا سمسام مکے دے اندر پہنچے پہلی دفعہ،
پھر تے انہیں 40 حج کیتے آن کوئی بندہ ہی کرا دیندہ سی کیونکہ آپ غریب آن پہلی دفعہ جدو مکے دے اندر بابا سمسام گئے تے بیت اللہ نو ویکھے آئے تے آدن اللہ مدت ہوئی ہے سکھ دیانو اللہ مدت ہوئی ہے سکھ دیانو جوگی سانگ بنان نو دل کردا تیرا گھر ویکھاں تیرا در ویکھاں تیرا گھر ویکھاں تیرا در ویکھاں تیرے گھر وچ رکھ رکھ سر ویکھاں جتھے ایک نماز دی لکھ بن دی اتھے عمرہ لگان نو دل کردا اللہ تینو مکے بھی لے جاوے اچھی آمین آنکھ اللہ تینو مدینہ بھی بار بار لے جاوے بیت اللہ دے اندر کافر آ گئے تے آن کے آدھے کینے مقام ملتزم نہ چمبڑ جاندن تے آدھن اللہ جی اللہ جی جے اگر تیرا پاک محمد سچا نبی ہے کافر جدوں بھی بولے غلط بولے کوڑا بولے فضول بولے بے وقوف بولے کافر جدو بولے غلط بولے غلط انج آکھنی چاہی دی آئی اللہ اسی تیرے بندے تو ساڑا اللہ تیرا بیت اللہ مقام ملتزم نہ چمبڑ گیا ہے ایتھے جیڑی بھی دعا ہوئے گی رد نہیں ہوئے گی جے تیرا پاک محمد سچا نبی ہے صلی اللہ علیہ وسلم تو سانو ہدایت دے دے سانو ہدایت دے دے سانو کلمے پڑھن دی توفیق دے دے سانو نبی دا غلام بنا دے سانو جنتا دا مہمان قیامت نو بنا دے وی گل تے انج کرنی آئی پر کافر ہوندا ہی کمڑائے آدن اللہ جی جے تیرا نبی پاک آخری سچا نبی ہے فامطر علینا حجارۃ من السماء اویتنا بعذاب علیم ساڈے تے پتھراں دی بارش کر اللہ نو آندے پن بیت اللہ نہ چمبڑ کے اس جگہ نال چمڑے کھلن جیڑی جگہ نال چمبڑ کے بندہ جیڑی دعا کرے اللہ رد کر دئی نہیں اس جگہ نال چمبڑ کے دعا کیتیاں کرو سارا جسم بندے دا بیت اللہ نہ ٹچ ہو جاندہ ہے جیڑی دعا کرو گے رد نہیں ہوئے گی ہائے اے آدن اللہ جے تیرا نبی سچا نبی ہے جیسی بیت اللہ نہ چمبڑ کے آنے آئے ساڑھے دے پتھروں دی بارش کر دے یا کوئی دردناک عذاب دے دے نہ عذاب آیا ہے نہ مکے آلیاں تے عذاب آیا ہے نہ مکے آلیاں تے پتھروں دی بارش ہوئی ہے گل کی ہے کہ اللہ نو عذاب کرنا مشکل ہے او دے کن فیکون دیا قدرتہ دا مالک ہر شہد قادر قدیر ہے تو جو چاہے سو کر کے دکھا دینا ہے پانی اتے زمین کھلیار دینا ہے تھما باجا سمان ٹھکا دینا ہے کوئی آگے دا بھورا لین تردہ تو پیغمبری کر رہے عطا دینا ہے میں قربان جا تیریاں قدرتا تو کدی ایو جے چکر چلا دینا ہے حضرت مریم دی کرن صفائی بدلے حضرت عیسیٰ نو بولن سکھا دینا ہے بچے جم دے کدی نہیں بول دینے پر تو ایسے بھی ڈکا دینا ہے حضرت یوسف تے جدو بہتان لگ دے انہاں دی اہل دا بندہ بلا دینا ہے مائی عائشہ تے جدو بہتان لگ دے او دو آپ شہادتاں چاہ
دینا ہے بڑیاں بڑیاں دے توڑ غرور دینا ہے آکڑ کھاواں دی آکڑ گوا دینا ہے کرون کافر نو سنے خزانے آدے تو ویچ زمین دن سا دینا ہے ابرا کافر بیت اللہ نو ڈھون آیا ابابیلہ نو حکم سنا دینا ہے او چونچے جو ککرا گران دینے پر تو انہاں دے بمب بڑا دینا ہے اگر ہاتھی نو مارنا ہوئے مقصد ان دے سنڈے تے کیڑی لڑا دینا ہے بلا ہاتھی دے کیڑی دی کی نسبت اپنے قدرت دے منظر بھی کھا دینا ہے نہ پچھن تے آویں تے نہ پچھیں کئی سالی ادان لگا دینا ہے اگر پچھن تے آویں تے پل اندر نانی سبنے یاد کرا دینا ہے جس دریاؤں تو موسیٰ نو پار کرنا ہے ان دے ویچ فرعون ڈوبا دینا ہے کسے قسم دا خوف نہ ڈر سینو اپنی پیدا ہی کر رضا دینا ہے تیری سوتت مالکا مکنی نہیں بلوچ اپنی گل مکا دیندہ ہے توجہ پیارے دوستو میرے بھائیو بیت اللہ دے ویچ منگ دے پن بددعاواں اپنے حق وچ عجیب مکے دے کافراں دی سوچن اللہ نے تے نہ پتھراں دی بارش کیتی ہے نہ عذاب علیم آیا ہے حالانکہ رب نو مشکل کوئی نہیں اللہ دے او مکے دے لوگو آج تے سمود دا حال ویکھیا نے جنہ دے قد کئی لمبے آن او جیڈا درخت کھجور دا ایڈے ایڈے انہاں دے قدان ایک ہوا دا جوں کا بھی سہ نہیں سکے میں نو عذاب دینا مشکل نہیں ہے پر میں دینا نہیں کیوں مکے دے اندر اس ویلے میرا پاک نبی ہے بولو جتھے پیر ہوئے جتھے پیر ہوئے کیوں خیر ہوئی ہے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ سونے نبی مدینے جا رہے ہیں رستے دے اندر ایک بڈھی اماں ملی ہے جو پڑی ہے جنگل بیابان ہے ایک بکری ہے بکری بھی ضعیف ہے تو اماں بھی ضعیف ہے بکری بھی بڑی کمزور ہو گئی ہے کیونکہ ہر بکری دی عمر 1 سال یا 2 سال یا 3 سال یا 4 سال یا 5 سال یا 6 سال 6 سال تو زیادہ بکریاں دی عمر نہیں یا مر جاندیاں یا زوا ہو جاندیاں اے بکری اپنے 6 سال گزاری کھلی آئی لیکن ہڈیاں دون پنجر بنی کھلیے موت دی انتظار پکر دیئے لیکن پاک نبی جدو گئے امیں معبد گھر تے آکھیا او صدیق رضی اللہ جی سونے نبی جی کی آڈر جدو بھی میرے نبی نے کیا صدیق جی جانا ہے ٹھیک انہیں جانا ہے پھر ٹھیک کتھے جانا ہے نہیں آکھیا جی ٹھیک فرمایا لمبا سفر ہے فرمایا ٹھیک انہیں جانا ہے فرمایا ٹھیک مڑ کے آنا نہیں ہے فرمایا ٹھیک سفر بڑا لمبا ہے فرمایا ٹھیک اسی مدینے رہ جانا ہے فرمایا ٹھیک انج نہیں آکھیا کہ پہلے دسو تا ٹھیک ٹھیک اینو کہندے صدیق
کیا نبی دے یار آن کیسے پیارے ہیرے آن ایک دن میرا سونا عمر رضی اللہ تعالیٰ عنہ آرے تلوار ہاتھ چے میں آنی چبائے رہے جلدی نال صحابہ نے زید بن ارکم دے دروازے دی کنڈی لا لئی 3 دن پہلے امیر حمزہ مسلمان ہوئے اے بھی مکے دا سردار دے چودھری او آندن او صحابیو رات کنڈیاں لاون دا حق بندا ہے دن کیوں دروازے بند ہو گئے تلوار لے کے آ رہے اے میں آنی چو بر تلوار کڈ لوے تے تلوار واپس جاندی نہیں ہے جتنا تیرا اپنا حد پورا نہ کرے حضرت امیر رمضان دائیو کنڈیاں کھول دیو تلوار دے دیو آج سر لگ جائے گا کہ بہادر عمر یا امیر حمزہ ٹھہر عمر ٹھہر جودہ جمعہ سی عمر نو ٹھہر نہیں سنی جا آج ٹھہر عمر جے تو دلیر ہے تے حمزہ بھی دلیر ہے پوچھا اپنے ابو جال نو انہیں میرے بتیجے نو بٹا مارے اسی پاڑی تھے میں گھر جا کے بدلہ لے کے آیا سی انہیں دا تھوڑا جا نشان بنایا سی زخم دا میں پورا سر پاڑ کے آ گیا میں او امیر حمزہ اوے عمر اچھے ارادے نال آیا اہلن و سہلن مرحبا ویلکم ست بسم اللہ جی آیا نو چودھری خوش آمدید جے برے ارادے نال آیا ہے پہلے میرے نہ نبیڑ لے مڑگے جاویں پہلے میرے نہ تلوار ٹکرائے گی خون نہ ٹکرائے گا چودھری نہ لڑے گا پھر میرے نبی لے جائیں تو اتنے دیر نو میرا پاک نبی آگئے اچھی بولو سبحان اللہ پاک نبی آگئے کریم نبی آگئے عظیم نبی آگئے سونے نبی آگئے مٹھے نبی آگئے پیارے نبی آگئے رؤوف الرحیم نبی آگئے شفیق نبی آگئے آلنا محمد اجمانا محمد رفیقنا محمد شفیقنا محمد شفیق نبی آگئے پیارا نبی آدھے حمزہ اے آپے نہیں آیا انہوں بلایا گیا اے میرے نبی دا مرید بن کے آیا ہے نبی دی مراد بھی بن کے آیا ہے نبی دی دعا بن کے آیا ہے ہائے آن دے اوے آن دے کول ساڈے آن دے آن دے اوے آن دے کول ساڈے آن دے آن دے اوے آن دے کول ساڈے آن دے عزت سلام دیو واپس نہ جان دے اللہ جانے اس قوم نے قیامت نو بولنا ہے آج نہیں بول رہے ہو قیامت نو بولو گے اچھی بول سونا بول ہاتھ کھڑا کر کے بول نبی دے یاراں نال پیار کر کے بول آن دے اوے آن دے کول ساڈے آن دے عزت سلام دیو واپس نہ جان دے حضرت عمر نے کلمہ پڑھیا تے آندہ کی ہے حاضری قبول کرو اپنے غلام دی حاضری قبول کرو اپنے غلام دی معافیاں میں منگے دا گزرے ایام دی ہن مینوں کافراں تو بدلے چکان دے آن دے کول ساڈے آن دے تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا خدا سے میں نے مانگا تھا دعاؤں کا جواب آیا وہ آیا ہے تو آنے دو بچھا دو پل کے راہوں پر وہ آیا ہے تو آنے دو بچھا دو پل کے راہوں پر وہ پہلا سا نہیں لگتا نہ کرو شک نگاہوں پر وہ آیا ہے نہ جانے کو خدا کا انتخاب آیا
تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا، خدا سے میں نے مانگا تھا دعاؤں کا جواب آیا۔ اگلی گل سنن والی ہے، میرے اسلام لانے سے یہ چھپ کر کیوں عبادت ہو؟ واہ عمر تیری عظمت نو سلام، میرے اسلام لانے سے یہ چھپ کر کیوں عبادت ہو؟ پڑھیں گے آج کعبہ میں وہ روک کے جس کی طاقت ہو، اڑا دوں گا میں سر اس کا کفر کا جو نواب آیا۔ بڑی شان ہے میرے نبی دے یاراں دی۔ آو اگے دور عمر دا دساں، 13 سال دا دور عمر نے کیویں حکومت کی تھی ہے۔ آج بھی کافر بولے انگریز ایک اور مسلمان عمر پیدا کر دے میں دنیا دے اندر اسلام تو علاوہ مذہب نہ نظر آئے، اے عمر دی عظمت ہے۔ ہائے عمر آندا ہے عمر دا دور کیسا، شجاعوں کا شجاع آیا، شجاعوں کا شجاع آیا، شجاعت نے سلامی دی، شجاعوں کا شجاع آیا، شجاعت نے سلامی دی، فحاشی پر زوال آیا، شرافت نے سلامی دی، فحاشی پر زوال آیا، شرافت نے سلامی دی، جبر ٹوٹا مٹی ظلمت عدل کا آفتاب آیا، تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا۔ میرا عمر آیا ہے تے نبی دے قدمی لگ گیا ہے تے مسلمان ہو گیا ہے، شانہ والا عمر مسلمان ہویا ہے۔ ہائے تے پھر مینوں گل کرن دیو، یا نبی پاک نو ملے آئے تے مسلمان ہو گیا ہے، جتھے پیر ہوئے اچھی بول، جے نہیں بولے اچھی بول، یاد کرا کر کے بولو سیال کوٹیو شمو، بولن نال بھی شومی کر رہے ہو، اچھی بولو، جتھے پیر ہوئے، جتھے پیر ہوئے، خیر کیوں وما ارسلناک الا رحمت للعالمین۔ اللہ اکبر۔ ام معبد گھر گئے تے نبی پاک نو بڑی پیاس ہے، فرمایا صدیق جی نبی جی آدر، فرمایا امی کو جا، اما نو آکھ مہماناں نو پیاس بڑی ہے تے دودھ چومن دی اجازت مل جائے تے اما دیئے او قیمتی مہمانوں، میری اتنی عمر گزر گئی ہے آج تک ایڈے سونے مہمان میری آنکھ نے نہیں ویکھے، کیویں ویکھنا؟ حسان دا شعر یاد آیا، وَأَجْمَلُ مِنْ الْكَلَمِ تَرَكَتْ عَيْنِي وَأَكْمَلُ مِنْ الْكَلَمِ تَلِدُ النِّسَاءُ خُلِقْتَ مُبَرَّأً مِنْ كُلِّ عَيْبٍ كَأَنَّكَ قَدْ خُلِقْتَ كَمَا تَشَاءُ۔ حسان بن ثابت کرنے لگے، سونے نبی پاک اب مینوں ویکھو، تواڈے بھائی آ رہے سنن واسطے آ رہے، ایں ویندے ہو جویں نویں مخلوق آ، وہ بھی میرے رنگے بندے، اب مینوں ویکھیا کرو تاکہ میری بات تواڈے ذہن چ جاوے، جیڑا ہوندا ہے اکھی پاٹ پاٹ کے ویندے ہو بھئی نہ آوے، اے مڑ جلسہ کرانا ہی نہیں سی، کسے بعد خیمے کرا لوا، مینوں ویکھو توجہ چاہیے۔ حسان دا نبی جی تو آڈے ورگا کسے آنکھ نے ویکھیا کوئی نہیں، تے نالاں دا کیویں کوئی ویکھیا، اتنا سونا کسے ماں نے جڑیا جو کوئی نہیں۔
اما رانی بولی، اما رانی ام معبد آدھی ہے کیسے پیارے مہمان ہو، میں قربان جاواں مہماناں تے، میرا ماں باپ قربان ہوئے، میری جان قربان ہوئے، میرا مال قربان ہوئے، پر سونے مہمانوں میں کی کراں، ایک مہمان دا چہرہ 14ویں رات دے چن ورگے، دوسرے مہمان دا چہرہ سورج نالوں بھی سونا ہے۔ ایک مہمان صدیق ہے، دوسرا مہمان نبی کریم ہے۔ ام معبد حیران ہو گئی ہے، ایڈے قیمتی مہمان میرے گھر آ کیویں گئے؟ تے جدو مہمان آکھیا دودھ چاہیے، اما رانی بولی آدیو مہمانو میری جان تے حاضر ہے پر دودھ نہیں، کیوں بکری دودھ دیون والی نہیں، کئی مہینیاں تو دو سکا گئی ہے، ہن اندے پلے شے کوئی نہیں، یہ تو ہڈیاں دا پنجر بنی پئی ہے، 6واں سال اندا آخری جا رہا ہے، موت دا اے سال ہے، اے دے موت نو روندی تا اپنی جان نو روندی پئی ہے، تے ہن مرنا چاہندی ہے۔ پاک نبی نے فرمایا او صدیق دوبارہ ماں نو کہ اجازت دیوان وچ کی حرج ہے، دودھ ملے یا نہ ملے، اجازت دیوان وچ کوئی حرج نہیں۔ اما دیے جاؤ مہمانو چولو پر ناراض نہ ہوئے آئے، چومن والی کوئی نہیں ہے۔ نبی با نے فرمایا اما صحیح صحیح اجازت دے، صحیح صحیح۔ اما دی ڈڈو اجازت دیتی ہے چولو، فرمایا نہیں نہیں، جدو کوئی کسی نو آدھا چولو نال برتن بھی دے، اما دی واہ بھائی واہ برتن بھی دے، دودھ نکلنا کوئی نہیں، برتن کی دیڑا۔ اما نے نکی جی چھوٹی جی نائیاں طرح کولی دی تھی، چھوٹو جی کولی، او کولی دے وچ ایک ادھی دال چلو نکل آئے گی تو اتنا برتن بڑا ہے، اس بکری نے اتنا برتن ہی بڑا ہے، لیکن اما رانی نو اے نہیں پتا اے تے 14 طبقہ دا بادشاہ آیا کھلا ہے، اے تے چن نو اشارہ دے وے، چن ٹکڑے ہو کے زمین تے آیا کہ نہیں، اے ایڈا اچا نبی ہے، پیالے دے اندر پد پائے، باہر کڈیا تے 5 انگلیں چوں نہراں چلیاں کہ نہیں، اے تے جتھے پیر رکھے اتے خیر ہوندی ہے۔ حضرت ابو ہریرہ دیاں کھجوراں نو میرے نبی نے ہاتھ لایا تے حضرت ابو ہریرہ دا جھولی بھر بھر کے کھاندا رہیا، کی کھجوراں سن، آندا ہے کہ میں 200 من کھجوراں اللہ تعالیٰ دے راہ تے صدقہ بھی کر چھڑیاں، پھر بھی نہ مکیاں، 27 سال 21 کھجوراں نو میں کھاندا رہیا، جتھے پیر ہوئے۔ اما ناری نو پتا نہیں سی کہ میرے گھر کیڈا وڈا مہمان آ گیا ہے، یا میرے نبی نے گورا ہاتھ، چٹا ہاتھ، سونا ہاتھ، پیارا ہاتھ، رحمت والا ہاتھ، برکت والا ہاتھ۔ ایک صحابی آدھا میری 15 سال عمر آئی، نبی پاک نے ہاتھ لایا مدینے دی گلی دے اندر، پیار کر دینا بچیاں نال نبی پاک بڑا، جدو ہاتھ لایا بچہ سمجھ کے تے آدھنا اج 30 سال دا ہو گیا، اجے میرے چہرے چوں نبی دے ہاتھ دی خوشبو آ رہی ہے۔ ایک مائی آ گئی، مائی آدھی ہے کہ میرے بچہ پیدا ہویا ہے، اے بچہ گونگا بھی ہے تے نبینا بھی ہے۔ آپ نے آخیا اما رانی پانی لیا، پانی لے آندا وچ ہاتھ ڈبویا، فرمایا پانی پلا بھی دے تے پانی دے چھٹے بھی مار دے، یا پانی پلایا بچہ بولن لگ گیا، چھٹے مارے بچہ ویکھن بھی لگ گیا۔ کیڑے نبی دی گل میرے کو سننا چاہتے ہیں؟ او میری زبان چھوٹی ہے، نبی دی شان بڑی ہے، میرا منہ چھوٹا ہے، نبی دی شان وڈی ہے، میرا علم کوئی نہیں، نبی دی شان بات، جتنا قرآن بڑا ہے اتنی شان نبی دی ہے۔ امی عائشہ نے کیا سی، کانا خلقہ القرآن، سارا قرآن
پڑھ دے جاؤ تو شان نبی مل جائے. میرے دوستو میرے بھائیو، ام معبد نے ویکھیا منظر، سونے نے ہاتھ لایا بکری نو، اودیاں بیماریاں مک گئیاں، پریشانیاں مک گئیاں. بکری نو جڑے وڈے وڈے ہڈ نکلے آن، او ہڈ ہوندے لوک گئے تے ایڈے ایڈے لمے بکری تھن کڈ آئی تے او دودھاں نال بھر گئے. اج لگدا ہے جویں بکری کدی بیمار ہوئی. جتھے پیر ہوئے اچھی نہیں بول دینے تے بریک نہ لا دیا، ٹھیک نہیں گل. جتھے پیر ہوئے، جتھے پیر ہوئے. آئے میرا نبی کیڑیاں رحمتاں والا ہے. میرے نبی دے جسم عطر دے اندر رحمت بڑی ہے. توجہ چاہیے توجہ. او میرے پیارے بھائیو، پھر دودھ چومن لگ پے. پاک نبی صلی اللہ علیہ وسلم چومن لگ گئے. اماں نے آکھیا کولی بھی نہیں بھرینی، او دے کولی بھر گئی ہے. اماں نو آکھیا اماں گلاس لے آ، گلاس بھر گیا. جگ لے آ، جگ بھر گیا. ڈول لے آ، ڈول بھر گیا. سبحان اللہ. اتھے ہے ہی کوئی نہیں سیال کوٹ دے اندر. بڑے توجہ نال بیٹھے سبحان اللہ کدو پڑھنی لگی. ہاں اچھی بول پھر سبحان اللہ ڈواس. بہاراں لا دیو سبحان اللہ پڑھ کے، بہاراں لا دیو. اماں نے ڈول لے آندا بھر گیا، بالٹی لے آندی بھر گئی. گھڑا لے آندا بھر گیا، ٹپ لے آندا بھر گیا. جندے چ سالن تے چاول پکان دیے پتیلے بھر گئے. سارے برتنوں دے اندر چٹا دودھ نظر آ رہے. جتھے پیر ہوئے خیر کیوں وما ارسلناک الا رحمت للعالمین. سونے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اما رانی پہلے تو پی. اے تیرا ساڑھے تیسان ہویا نہ چومر دن دی تو میں کچھ چونا سی. اما رانی پہلے پی. اما دیا نہیں تسی پیو. نہیں اما تو پینا سا تو وڈی ہیں. اما راج کے پیتا. پیر ہو تو ایسا ہو. ہون اپنے طالب علم نو کہندن، اپنے شاگرد نو کہندن، اپنے غلام نو کہندن سونا نبی فرماندن او صدیق ہن تو پی. پیر ہو تو مرشد ہو تو رہبر ہو تو آپ پیچھے پیندن، مرید پہلے پیندن. جدو راج کے پی لیا صدیق نے بھی تے اماں رانی نے بھی. ہن پاک نبی صلی اللہ علیہ وسلم نے بھی دا. تے ہن میں دسنا چاہنا ذرا منظر سن لو. آئے جتھے پیر ہوئے ہن منو میری تقریر نو سیال کوٹیو. جتھے پیر ہوئے ہے رب دے نبی دی رحمت. ہائے ہائے. سارے برتناں دے وچ بھی دودھ ہے. اماں دے پیٹ وچ بھی دودھ ہے، صدیق دے پیٹ وچ بھی دودھ ہے تے نبی دے پیٹ وچ بھی. تے بکری آوازاں دے رہی ہے اجے تاہے کہ دار بھی تسی چوئی نہیں. بکریاں دی عمر 6 سال تو زیادہ نہیں. تے بکری اس تو بعد جس بکری نو نبی نے ہاتھ لایا انی برکت ہوئی. 18 سال زندہ رہی تے دودھ دیندی رہی. جتھے پیر ہوئے. سونے نبی مدینے چلے گئے. مدینے ہر سال مدینے دے اندر ایک زہریلی وبا پھیل دی آئی جن دے نال قبیلیاں دے قبیلے بندے مر ویندے آن. لیکن میرے نبی نے قدم رکھیا مدینے دے اندر تے دعا کیتی ہے او سیال کوٹ دے باسیو 1500 سال ہو گئے نے دوبارہ مدینے چ بیماری آئی نہیں. جتھے پیر ہوئے. آخر دعوانا
ان الحمد للہ.